علی نہ ہوے قبلہ نہیں بندا نہ سجدے گوالوی مولوی علی نہ ہوے قبلہ کیا بات ہے؟ نہ سجدے گوالوی مولوی علی نہ ہوے قبلہ نہیں بندا نہ سجدے گوالوی مولوی علی دے وچ رب ہے وسدا تو رب نال سالوی مولوی علی نہ ہوے قبلہ نہیں بندا نہ سجدے گوالوی مولوی جڑے چپ رہ گئے ہو اللہ میاں تانوں مکے لے جائے تے اتھے ہی رہنا مہربانی تے جڑے خوش ہو کے بولے ہو آؤ تھوڑی کربلا دی سٹیمپ لوائیے دین وچوں خم دا اعلان کڈدا مولوی نماز وچوں جان کڈدا علی والے دودھ دی چھٹی بھائی جان دین وچوں خم